صلی علی محمد و آل محمد، درود بھیجو خاندان تطہیر تے، اللہم صلی علی محمد، نعرہ تکبیر، اللہ اکبر، اللہ وحدہ لا شریک، سارے صاحبان مل کے گواہی دیو، نعرہ تکبیر اللہ اکبر، جیڑا بندہ درود نعرے نو چٹی نہیں سمجھدا، سارے با جماعت رلو جی نعرہ رسالت یا رسول اللہ، کی نہ بنے دا جی دھیان میرے پاس سے نہیں، سارے بولو جی نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی علیہ السلام، نبی ہاں دا مشکل کشا، نعرہ حیدری ملا مار، نعرہ حیدری سلوات ہی میں پڑھو جی میں آل محمد لے کے سلوات ہیں، اللہم صلی اللہ محمد، التماس خدمت اے والی مقام ہے جیڑا اتھے جھک کے آوے سلیمان بڑھن دے، جیڑا آکڑ کے آوے شیطان بڑھ دے، مدینے والے سید پانچ بارہ چودہ نیت وے دن ایسیت نہیں وے دے، غالباً آخری مراحل تے مجلس پہنچ گئی ہے، میں پڑھنا ہے، میرے بعد علوی صاحب پڑھنا ہے، اگر ہن وی تساں سجے کھبے خیال کرو تے گل مناسب نہیں، نیت وے دن ایسیت نہیں وے دے، نیت شاہ جی ہوئے چنگی ذات دی حبشن ہوئے، میں کاموں کی پڑھدا پیاں، میں کچھ اہل مجمع پڑھدا پیاں، نیت ہوئے چنگی ذات دی ویرن حبشن ہوئے، اینان دی دہلیز تے خلوص نیت نال دے وے سجدہ، ایک کریمی دی انتہا کر چھڑیں دین کوئی ماں سڑیں دے، سارے رلو جناب، سبحان اللہ سبحان اللہ، کوئی بہن سڑیں دے تیریاں زندگیاں ہوئے، انشاءاللہ بہنان نصیب ہوئے، کوئی ماں کوئی نانی کوئی بہن سا دیندہ ہے، اگلی ستری میں کوئی صاحبانہ واسطے آدھا، کیوں جو میں کرایہ لا ذاکر کوئی نہیں، میں نو تا اپنا مر کے لبد ہے، میں اڑکی میں ٹیم بنے دی کاموں کی لائے ہوا، میں نو مجلس پڑھاؤ، یہ کدھی کیتے نہیں، حق اللہ آنا تا حق اللہ ہی لگا وینا، تو انشاءاللہ انجھیں اندر ہوا تا انجھیں لگا جاواں، کیوں جو قبر بھی عقل ہے، آیا تے تاویں عقلا، جوان ہویا تے تواڈے کول ذاکر بن کے آیا تے عقلا، قبر وچ وی عقل ہے، نا کر حسین نال دو نمبری، مر وجنا ہے جوگ فنا ہے، کراچی تو خیبر تائیں میں پڑھے ہے، میں اپنی ڈیری چ مجالس لکھویاں اگو ذاکرہ تو پڑھینا، اتنی تواڈی دعا نال کثرت ہے، وجہ ای ہے میں حسین نال مخلص ہاں، جیڑا حسین نال مخلص ہوئے حسین ہوندا حق نہیں رکھدا، کوئی او سید نہیں، ذاکر تے کجا دی گل ہے، میں سید ہاں ایتھے کھلو گیا تے ٹویٹا بنیا دا میں گھروں لے کے آواں، نعرے صلوات اللہ، میرے ایمان تو پوچھیں تو میں کوفے دا قصائی ہو سکدا، سرگو دے دا سید نہیں ہو سکدا، کوئی تعلق نہیں ہو ذاکر دا حسین نال، جیڑا پیٹا پارٹی دا کام کر دے، پتہ لگنے قبر جے لتر لگنے، چھڑ دے دو نمری، نہ کر حسین نال دو نمری، کدو دی رشتہ داری ہے حسین نال، آگ کے چاند سوئی نہیں تے بندہ پٹ دا پے تے چی چی کے ڈھان دا پے، اے کدو دی عبادت ہے، لے اون نہ تیرے نال کرامت دی یاد کیتی ہے، رو پو جنت واجب ہے، اجے نہیں اگو کدے پوچھا جی نہ رون آوے اون آ کے سر جھکا کرے تاویں عبادت ہے، آقا جے وی نہ کرے سرکار آکیا ٹھڈا ساہ بھرے، تے جی او تیرے حق کتنے کریم ہیں تے کی کرے نئے تماش بھی نینو، قبر دیاں چھیاں قدان کی دے ذاکر تیرا ساتھ ہی نہیں دے ہونا، نہ کی دے مومن سیدہ دے ہونا ہے، فقط اکلیاں گزارا کرنے، سلوات رال کے پڑھو بادشاہ دی ذات، نیت ہوئے چنگی
مدینے والے سید شعور و فکر کو کرتاس بنا دیتے ہیں اور ریت کے ذروں کو الماس بنا دیتے ہیں. ارے تو بھی تعظیم کیا کر علی کے بیٹوں کی, یہ وفادار کو عباس بنا دیتے. اے نہتا نہیں خیر ہوئے, اے ہاتھ کسے دے محتاج, جی کرا جی کرا, حد ہو گئی جی زندگی سید بھلا انہیں جی. بندے ہو سیانے سمجھدار ہو, اہل ذوق ہو, خاندانی عزادار ہو. ستر میں کور تواڈے حوالے کرے نا, علی کے نام سے سب کام بدل جائیں گے. چوتھی لائن جیڑا بندہ نہ بولیا, میں باویں گھر لگا گیا بانی مجلس نو میں آکی وجنا جو دوجی واری شامی لنگر نو دیونا, اتنا تو میرا اختیار ہے نا جی. علی کے نام سے سب کام بدل جائیں گے, سر پہ طوفان مصیبت کے ہوں گے تو وہ بھی ٹل جائیں گے. علی کے ذکر سے جس کو بھی دشمنی ہوگی پاؤں شبنم پہ بھی رکھے گا تو جل جائیں گے. خیر ہوئے نہ ہتھا نہیں, خیر ہوئے نہ ہتھا نہیں, بہت مہربانی. طبیعت تواڈی لگ گئی تے میری بذات خود لگ گئی. جو چنگا جو سن دے پیو تے میرا دل ہے جو میں ایک نہ تاریخ دا تانوں ورق سناواں, جو پنڈال وی جنت ہوئے تے اللہ خریت نال الوی صاحب نوں لے آوے او وی پہنچن تے تواڈے درمیان تے میرے درمیان اے سفر وی جاری رہے. علی دے اک نوکرے نا ابو بیدے دادے نا مسعودے سقفی خاندان نال تلکے 75 سال عمرے مرید علی دے بادشاہ علی شجاعت کرامت علا حد چاہے ابو بیدہ دے موڑے ترا کیا دن کی اے جے تو ضعیف العمرے وطن تے جا کے شادی کار مولا تے کو فرزانڈے سی جہاں ایک ایک جوڑ وانگو شیر جلی ہو سی. کہیں تو بیٹھے ہو نا مجلس سنا نہ لے, ایک ایک جوڑ وانگو شیر جلی ہو سی. سرکار آدھے نے ایڈا مقدر دا سکندر ہو سی, میریاں دیاں بھی راہ سڑے سن. خیبر پڑھا تو بولنا ہی ایو جی دورے, اے دورے, اے جدید دورے. خیبر خندہ کود 8 سال دا بچہ بھی پڑھ لین دے. شادی کار مولا پتر دے سیا جہاں ایک ایک جوڑ وانگو شیر جلی ہو سی, ایڈا مقدر دا سکندر ہو سی, میریاں دیاں بھی راہ سڑے سن. جم پوے تے نا امیر مختار رکھی. ہن رلے ہو نا, ہن رلے ہو نا, کاموں کیا لے ہو سید نوکرا. بسم اللہ کراں جی. دنیا تے آوے نا امیر مختار رکھی. ابو بیدہ وطن تے چاچو جان گیا, شادی کیتی, مقاواں قصہ سمیٹا لمبی کہانی. سال دے بعد علی دی دعا دا اثر مختار دنیا تے آئے. محبت علی اچ پروان چڑھدا چڑھدا عالم شباب اچ آئے. ایک واری نہیں کئی وار قید ہوئے. ہن سوال میرے تے کرو جو قید سزائے گلشن شاہ جزا دا نام نہیں. مختار ہیرون وچیند آئی, سمگلر آئی, ڈکیت آئی, رسے گیر آئی, او ماں نادے علی پڑھ کے دودھ پیواوے, بچہ جوانی چاڑھ کے مجلس تے آوے, زبان ٹھیک ہوئے تے حرکت کیوں نہ کرے, کریندہ کی آئی, جوڑ میں ہی کو آئی, کڑیاں پاوے آتے علی آکے. سبحان اللہ, سبحان اللہ, سبحان اللہ جی. لاندائی کڑیاں ہاتھ اچے پڑھو قرآن یا علی, شاہ جی کڑیاں لاوے علی حق. آخری قید عبید اللہ دا زمانہ ہے, ابن زیاد نال جن چوکھا بندے جان دے. اس کتے دی عادت وتیرا ہی سید یا انہاں دے سیداں دے منن والے نوں قتل کروا کے لاش تے تخت لیندا ہی تاں کھانا کھاندا ہی. بھائی جان ترائے دین دے بعد ولے سپاہی انہاں آکھیا کھا تے باویں نہ کھا, سانو نہ کوئی سید ملی نہ سیداں دے منن والا ملی,
سائڈ تو ایک نطفہ نا تاکیق بندہ. میرا خیال ہے میں پوری مجلس نالو سطر وڈی آکھی نطفہ نا تاکیق دا مان ہے جہن دے پیو دا نا یونین کونسل چی نہ ہوئے. سائڈ تو بول کیا دے علی دے منن والا میں دسے نا اس دی سنٹر جے لے گرفتار ہے علی دا عبدار ہے بڑا پرستار ہے نا مختار ہے. اے جیڑی ستر میں سلو نہیں آکی نا مختار ہے بابا جی زیدی صاحب کی بلا عزر حسن زیدی صاحب دا جملہ یاد آئے تو میں سلو آکھے کسے نوجوان آکیا زیدی صاحب آپ بات بہت خوب کرتے ہیں لیکن بات پر زور نہیں لگاتے. زیدی صاحب نے کہا بات پر زور وہ لگاتا ہے جس کی بات میں زور نہ ہو. ویروں نے تھوڑا جا سیٹ چکار ایسا پیند ہے یعنی کہ خون پیندا ہے تو میرے چگے ڈیڑھ کلو ہے اب اللہ ہو انشاءاللہ. یہ تو نہیں نا مجلس مکہنے ہیں تو ترائے جاگ پانی پیما تو تا کام میں میں اشارے نال تو انتواوات سمجھائے تھوڑی جی مدد کریں جی. اچھا جی لیا و مختار نو اوندے مرن تے کسے ہائے سی اوف نہیں کرنی با موک گئی کہانی جی گوشت قید کھا گئی ہڈیاں دا پنجرا باقی ولایت علی جنون کریں دی یہ مختار نعرہ مریں دے جے لے زلزل آن دے سپاہی آئیں تے کڑیاں تے متہ واہ یا علی جی میں یا علی وسنی جھوکاں جی منی جوڑیاں ایک کمینے زنجیر حلائے علی دا بھوکا شیر کچھار چوب رہے اس دیا کے چاک پا کیا دے انہیں تے میں علی علی کر کے ستا میری مستی دخل کے انڈی تئی یا دے حاکم وقت دربار یاد کی تئی مختاری دے منہ تے کڑی مار کیا دے بکواس نہ کر حاکم وقت میرا پیر علی ہے. مولا ہی نہ ہتن کسے دا محتاج نہ کر مولا ہی نہ ہتن کسے دا محتاج نہ کر جی بسم اللہ کرا حاکم وقت میرا پیر علی ہے آگ کمینے بلائی ذلیل بلائی اے آدن جائے بھی بلائے بلایا ہے. اے ویکھنا جی کڑیاں سمیٹیاں اینج کر کے سجے فوجاں کبے فوجاں اگے فوجاں پیچھے فوجاں تلواری تنیزیاں دے سائے سپری ڈینٹ جیل نالے فائل اس دی بغلے چے ممبر حسین تے کھڑا اس ہر چیز دے سنٹرے چا مختار انج وی آئی پی بان کے ٹورے مختار دے چے رہتے ملال ہی کوئی نہیں. دارو لمارا دے بوئے تے آئے نو عبید اللہ دے سپاہی آدے نو عبید اللہ ایو مختار ہے تو سا مینو چیک کرو میں تو اٹی سمات چیک کرے نا ایو مختار ہے اس شاہ جی بڑے گستاخانہ لے جنا لکھے او مختار لے جا جتنا بھی اچھائی مختار لفٹ ہی نہیں کرائی ہوئے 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 لفٹ ہی نہیں کرائی اس دوجی والی آکھے مختار این کڑیاں تو مستہ چاہ کیا دے بول بد کردار تیری مرضی دی گالے تیری مرضی دی گالے زبردستی تا ہے کوئی نہ بکواس کر کی یادیں کی یادیں اے یادیں تے کو قتل کرنے مختار آدھے سوچ بھی نہ اے یادیں قیدی میرے ہیں مختار آدھے میں قیدی کسے اور نہ تیرا قیدی نہیں میں قیدی کسے اور دا اے آدھے تیکو میں مارنے مختار آدھے جیل دمانے دا موت و حیات کنٹرول میرے پیر علی دا اے دعوے تو کر دے سجے کبے ویکیا مجلس لالا سمجھے چھ نہیں آن دی اے آدھے اڑے مرے سا شاہ جی کال تا ہی کاموں کی منڈی بول لے سترہ دا حق دا نہیں ہوندا زاکر دا کامیں محنت پیش کرنی کسے دی زبان ذاکر نہیں بن سکدا تے اینج کرن نال پٹھیاں چھک وی لگ دیئے زبان علاوہ نال کچھ نہیں ہوندا اے آدھے انہیں مرے سا مختار آدھے سوچ بھی نا اے آدھے توقع کیے مختار آدھے ابن زیاد چودویں دا چڑھ دے چان چانوں دے اسمان تے اندے چ روشنی ہوندی ہے زیادہ کتا ہوندے زمین تے میں سمجھا نہیں سکیا میں ریپیٹ کر دیں جی چند ہوندہ اسمان تے سلوات پڑھ لو بادشاہ دی دا اللہم صلی اللہ
अच्छा तवज्जो सजे सजे खब्बे ना वेखो मेरे पासे करो। चौदवी का चन्न चढ़दा है, चन्न हुंदा है आसमान ते, कुत्ता हुंदा है जमीन ते, कुत्ते दी आदत है चन्न दो मुँह करके उसकी रोशनी भौंकदा है, ना कुत्ते दे भौंकण नाल चन्न मकाम छुड़ेंदा है, ना उसकी रोशनी फर्क आंदा है। जितना भौंक अली अली ये शाबाश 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 शाबाश, मंडी कामों की कमाल हो गई। सलाम है जी में, तू मैनू मार नहीं सकता। ए आदे हुणे मरे सा मुख्तार आदे सोच भी ना, ए लफ़ज़ है जिस वास्ते मैं तकरीर शुरू की है, मुख्तार तू कैदी मेरा है, दरबार मेरा है, सिपाही मेरे, तो तू आदे मरीवना नहीं। मुख्तार आदे आउट ऑफ सेंस, मिंबरे रसूल ते बह के मेरे पीर अली आख्या ही, मुख्तार 3,83,000 दुश्मन हुसैन मार के तैं कूफे दा गवर्नर बनने, बंदा मैं एक नहीं मारिया, मौत केड़ी। शाबाश शाबाश सुभान अल्लाह जी, सलाम है तुहानू। अली आख्या तैं गवर्नर बनना है, मैं लगा सिपाही नहीं, तू आदे तेरी मौत आ गई है। भाई जान मेरे लोग लिखा है अलवी साहब आवना है, तो आए तो इत्थे आवना ने, तो या उदू अगू लगे जाओ। मेहनती बंदे नूं दुख लगता है, आओ सिपाहियां ना दे सार तन जुदा करो। मुख्तार इंज करके ना ए टू जेड शाह जी कुर्सियां तो डिठ है, ए आदे डर गए। मुख्तार आदे डरन वाला पीर ही नहीं बनाया, कुर्सियां तो वेदा किए। मुख्तार आदे ते हुक्म कीते सर तन जुदा करो, मैं वेदा पिया इन्हां चू केड़ा केड़ा बद नसीब है जिसनू मौत वक्त आवन तू पहले कुर्सी तो उठेंदी है। त्रै सिपाही उठे, एक सजियों एक खबियों एक कांड पिछू, जिदे नजफ आई उदे कोई भी नहीं। ना मुख्तार आख्या या अली अदरी, या ना आख्या या अली मुश्किल कुशाली। सर जिका करके आदे या अली, दुश्मन का दरबार ही, मुनाफा भी अपना ही घाटा भी अपना ही। चाचा जी अजे गल खत्म नहीं हुई, जब कंड पिछो आवाज आई है मुख्तार ताने ना दे, जेड़े वेले दा तू दरबार च आया, तेरे आवन तू पहले मैं पुत्र लाए के दरबार च आया खड़ा, तलवार चलन ता दे। इना तलवारी बुलंद कीतिया, अली दे नौकर अली दा नारा मारे, जेल जल लाए, इसकी तलवार इस ते चली, उसकी उस ते चली, जमीन चो एक बिच्छू निकलिया, त्रीजे कमीने ने उस डंग कीता, वो बिच्छू नालू काला होके डटे। मुख्तार तलवार नाल त्रै सर तंत उदा करके उबैदुल्ला दो सट के आ दे, ए त्रै बाबू आए नी पराइया दे ना मरा आपा। बोले करो जिकर च बोले करो, शाबाश शाबाश जी, बिस्मिल्ला करा, पराइया दे ना मरा आपा, ते जल्दी कर हुणे आ। तू कीता दावा, तेरे कोल दलील कोई नहीं, मैं अली दा नौकर हो के तेरे नाल दावा ते दलील पिया करना, तेरी मौत मेरे हाथ च, ये आदे कैदी हो के दावा। मुख्तार आदे दावा कदी नहीं झूठा होंदा, जे नाल उसदे दलील होवे मुदई मुकदमे नू जीत गिंदा है, जे नाल काबल वकील होवे ऐलान सुन ले मुख्तार दा है, बंदा जितना दलील होवे ओ जज दी मर्जी को फेर गिनदा है, हुसैन जेंदी अपील हो। कसीदा मैनु एक हुक्म होए, बल्कि एक नहीं काफ़ी मेहरबाना, मैं काफ़ी हुक्म कीते न, ते मेरा जहन है जो मैं थोड़े जे टाइम सारे हुक्म ही पूरे कीते जावा। कसीदा गालबन मैं मंडी कामो की पढ़िया ही, इमाम हुसैन बादशाह दा, उनका हुक्म कसरत नाले, तो चलो मैं पढ़ छुड़े ना जी। कुरान पुराना तो होंगे ही नहीं, जदों भी कुरान की तिलावत करो, कुरान कदी पुराना हो जा नहीं। सलवात रल के पढ़ो, तो मैं कसीदा पढ़ा जी।
سجدہ کیے بغیر دروازہ حسین پہ سجدہ کیے بغیر دروازہ حسین پہ سجدہ کیے بغیر دروازہ حسین پہ سجدہ کیے جڑا ہکسا نال پیپسی دی بوتل ساری پیوے اندی سمجھ اچ نہیں آونا سجدہ کیے پہ بنتا نہیں ولی کوئی ایسا کیے بغیر دروازہ حسین پہ کیڑا سیاڑا مجمع ہے کیڑا سیاڑا مجمع ہے جی بسم اللہ کرا بہت مہربانی سجدہ کیے بغیر بنتا نہیں ولی کوئی ایسا کیے بغیر میں مر جاواں ہر اپنے رشتہ دار نو ہر قریبی نو بہت مہربانی بہت مہربانی اللہ خیر کرے جی او پے یا علی علیہ السلام سجدہ کیے بغیر بنتا نہیں ولی کوئی ایسا کیے بغیر اے لوگو انتظار کسی کا کیے جیڑے اجی انج بیٹھے ہو نا ایک گل کراں ایک پیاری سی بات بتاؤں گا لوگو جب بتاؤں گا تو تبسم کی جڑی لگ جائے گی دل میں رکھ کر بغض حیدر لاکھ پڑھ لے نماز ارے تجھے تو نیت باندھتے ہی ہاتھ کڑی لگ جائے گی شیعہ انج نہیں باندھا شیعہ انج نہیں باندھا میں بسم اللہ کراں جیوے پیا سجدہ کیے بغیر بنتا نہیں ولی کوئی ایسا کیے بغیر اے لوگو انتظار کسی کا کیے بغیر تو میں پیادا ہوں عباس مادری ہے جو میدان جنگ میں عباس مادری ہے جو میدان جنگ میں لڑتا ہے بازوں پہ بھروسہ کیے بغیر کمال ہو گئی بہت مہربانی یا علی علیہ السلام حیدر ہی بھلا ہوئے تو آڈا شیر انج دا پڑا جو تھکاوٹ تو آڈی ایتھو چویج کے انڈیا مودی دے ویڑے جا پوے جتنے آزادار ذکر سنن آئے جیڑے عقیدے نو زنگ لگوئے ان دی سمجھ وچ بھی میں نہیں آونا بلکہ شیر بھی نہیں آونا تے جے اوندے کو اوندے عقیدے نو زنگے تے میں زنگ لاون والا ریگ مار بھی جاننا میں اوندا ذاکر ہاں جڑا علی نو علی مند ہے جڑا علی نو سوچدا ہے میں اوندا ذاکر کوئی نہیں اعلان کر کے میں پیادا صدیوں سے ایک بات پہ بہت مہربانی تیری زندگی ہوئے تیری زندگی ہوئے بسم اللہ کرا جی جوانی وڈی ہوئے جنت میں اور چلا گیا
توبہ کیے بغیر جنت میں اور چلا گیا، توبہ کیے بغیر تو میں پیادا ہوں۔ اللہ کا نہیں ہے یہ توبہ کبھی قبول، اللہ کا نہیں ہے یہ توبہ کبھی قبول۔ زہرا کے دشمنوں پہ تبرہ کیے سونا ہاتھ لگ دے ماتمی دا، کیڑا سونا ہاتھ لگ دے ماتمی دا۔ میں بسم اللہ کرا، کمال ہو گئی۔ سلام ہے جناب توانو، ہاتھ اچے جی اوپے۔ علی علیہ السلام بابا جی شیرے ڈوڈا پڑا، میں پڑھ کے سرگو دے لگا جاواں۔ کام از کام ہر با شعور مرد، ہر با شعور مومن دے ذہن وچ تقریباً کل تائیں تو مینوں رہنا چاہیے نا۔ شاہ جی پوری توجہ، تبرہ کیے بغیر، توبہ کیے بغیر، انتظار کسی کا کیے بغیر، میں شرح کراں تواڈے پنڈال دی توہین، تشریح کرنی کوئی نہیں تو میں پیادا۔ نو لاکھ سر جھکے تبرہ کے سامنے، اصغر نے جنگ جیت لی حملہ کیے بغیر۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے، کمال ہو گئی۔ تیرے ہاتھاں سلام ہے یار، تیرے ہاتھاں نو سلام ہے۔ میں بسم اللہ کرا جی، جی میں نو کرا جی، بسم اللہ کرا مووی آیا نا اگلے قصیدے۔ میں بسم اللہ کرا تواڈیاں نسلاں دا نو کرا، جتنی واری آکو اتنی واری آکھاں تے میں پیادا۔ نو لاکھ سر جھکے تبسم کے سامنے، اصغر نے جنگ جیت لی حملہ کیے بغیر۔ مہربانی، اللہ وسط رکھے۔ بابا جی تھکے بڑے پے تے کوشش کرنے آئے ایک اور قصیدے، میں نے یاد ہے او نا آخری پڑھ دے ہیں، پڑھ دا ہاں او قصیدہ پڑھ دا۔ سلوات رل کے بعد شان دی ذات، تفصیل چ ونجا تے لمبڑ ہو ویسے۔ باوی زکات بادشاہاں دی حاضری ایتھے دساں، پنجی پنجی ہے، چلو پنجی زکات۔ 13 سفر بادشاہاں دی حاضری منڈی کاموں کی، 16 رجب ایک بادشاہاں دی مجلس سے وہ بھی پڑھساں، 13 ربیع الاول جشن بادشاہاں دا وہ بھی بشرط زندگی۔ تے جڑیاں مجلساں میرے ذمے ہن انشاءاللہ اللہ خیر کرسی تے ضرور پڑھساں۔ ہن ایک قصیدہ پڑھیے جی، بلکہ نعت پڑھیے جی۔ میرا دل ہے جیڑا ہون اس نعت تے بھی نہ بولے، نہ شیعہ ہو سکتا ہے نہ سنی ہو سکتا ہے، ربوے دا مرزائی ضرور ہو سکتا ہے۔ ٹھیک ہے جی، رسالت ماں بادشاہ دی نعت انج دی پڑھا تے لائیو کیمرے دو چل دے پین، کسے ویلے انہاں چکر دے وہ جو میں بھی ویکھاں تے صحیح بابا لاٹ لوک کہندا کہندا ہے، انہاں ٹکا وہ نہیں بلکہ پتہ بانی نوی لگے دی سکوے کے بکیڑا کیڑا مجلس آل آئی تے کیڑا کیڑا لنگر آل آئی۔ او سبحان اللہ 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 سبحان اللہ۔ منڈی کاموں کی مجلس ہوئے، ڈیگر دا ٹائم ہوئے، گلشن شاہ پڑھن آوے، نعت پڑھا رسالت امام دی، مومن دعا کرے نا، بندہ زبان رکھ دوے تے بولے نا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ زندگی ہوئی کمال جی، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ مچھلیاں دریا وچ، پرندے ہوا وچ، اللہ عرش اولا وچ، مومن اپنی دعا وچ، گلشن شہزاد بخاری کاموں کے اندے بارگاہ پیا دے سبحان اللہ
سبحان اللہ او زبان چنگی نہیں ہوندی جڑی لنگر پانچ واری منگے ذکر وچ نہ بولے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ رسالت امام سرکار دا سانے چار سال حضرت عمران آدن کی کھاونی کھجور کھاونی ہے حضرت عمران آدن کھجور دا موسم نہیں سرور کونین آدن موسمان میں کی کرنا ہے میں کائنات دی رحمتا خوشک کھجور نو رسول حکم دیتے کھجور ہری ہوئی ہے صرف پھلی نہیں ہوئی پھل لگے صرف پھل لگا نہیں پھل پک پے صرف پھل پکا نہیں پھل ڈے پے رسالت کھجور کھاندے نا گٹڑی زمین تے سٹیندے نا ہر گٹڑی زمین تو چویج کے رسالت دا طواف کر کیا دیے سبحان اللہ کمال جناب کمال جناب جی بسم اللہ کرا تواڈی دعا جناب اللہ وڈی عزت دے جی کرا میں بسم اللہ کرا تو دا میرے نال انج سفر کرنا ہے مولوی نو پتہ لگ جاوے جو شیعہ رسول دی رسالت دے منکر نہیں وجہ ہکا ہے جویں رسول نو مولوی پڑھدا ہے انج میں باندا نہیں جویں میں پڑھدا انج نہ آندا نہیں سبحان اللہ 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 تو رسول نو پڑھ دے قربان اس کے پہ جس کے گھر نہ بونی تھی نہ بچتر تھا نہ دانا تھا تینا حیاء نہیں آندہ جیڑے رسول دے حقیقے تے سوا سو اوٹ کسدائے ہو ایڈا غریب نہیں سبحان اللہ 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 کیا شان مدینے والدہ سبحان اللہ سبحان اللہ سبحان کیا شان مدینے والدہ زین اچنا کیا شان مدینے والدہ جے سچ پوچھ دیتا عاشقے جے سچ پوچھ دیتا عاشقے رحمان مدینے والدہ سبحان اللہ کمال ہو گئے تم آ دینا میں جیو ایتھے بسم اللہ کرا سبحان اللہ سبحان اللہ کیا شان مدینے والدہ جے سچ پوچھنا ہے تا عاشق رحمان مدینے والدہ آ میں تے دساں کدو تو سرور کون ہے نہیں نا اعلان کر کے میں پیا دا کن تو پہلے ذات بنی نہ صدقے کل کائنات بنی کن تو پہلے ذات بنی نہ صدقے کل کائنات بنی در اصل فزانہ ہے سارا در اصل فزانا ہے سارا قرآن مدینے والدہ سبحان اللہ کمال ہو گئی جی کمال ہو گئی جی وارننگ دیندا پیا وارننگ دے کے شیر پیا پڑھدا جیڑا بندہ ہے سطر تے بھی نہ بولے میری شکر ہوں دے اگے جو تم آدمے دا بڑا لائق بندہ ہے شکر قبول کر لے شیعہ صحابی کو نہیں مانتے تیرا ابا مند ہے کاموں کیا دے عظیم ممبر تے کھڑ کے لائی مجلس چل دی پئی ہے ویڈیو دیا کہ چاک پا کے میں پیا تھا یہ جا صحابی میرے سامنے لیا ان دے پیر دی دھوڑ میری آنکھ نہ سرمائے اعلان کر کے میں پیا تھا سجدہ وچ زندگی گزاری ہے دیتی داڑی نال بہاری ہے بولو بولو بسم اللہ کرا جی بسم اللہ کرا سلام ہے سلام ہے کاموں کینوں میں بسم اللہ کر جی کرا جی بسم اللہ کرا تواڈے ہاتھاں نو سلام جی تواڈی سماعت نو سلام کون صحابی ہے میں پیا دا سجدے وچ زندگی گزاری ہے دتی داڑی نال بہاری ہے او سب تو پیارا نہ کرے او سب تو پیارا نہ کرے سلمان مدینے والدہ سبحان اللہ سبحان اللہ آ یار برا دا حکم ہے این کوشش کرو پورا کرو
ایک شیر پڑھو جنت نہیں بننا، اس تو بعد جنت بندے نہیں جانا تے میں جاندن جان بھی نہیں دینا، تے تسا میرے نال رلے تے انشاءاللہ ویندا بھی نہیں، جے تواڈی طبیعت ملے تے دساں جی جنت کہ نہیں جانا، سلوات رلک پڑھو تے میں قصیدہ شروع کراں جی. او سن لے اس جنت نہیں بننا، سن لے اس جنت نہیں بننا، شبیر جی مجلس ہوئے میں سرگو دیو پڑھنا وا پڑھا میں ستویں کالے تے سید دعا کرے موڑ جڑا انج کر کے بوے اس جنت نہیں بننا. کنفرم بات ہے، کنفرم بات ہے جی میں جیو پیس اپنے کولو نہیں آکھیا اللہ پیا دے کوئی میرے راہ وچ پہاڑا جتنا سونا دے وے ستر حج پیدل کرے سب وقت مروا دے درمیان تباہ کرن دا مر ونجے محبت علی دا قائل نہیں اس جنت نہیں وجنا. شاباش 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 جی میں حیدری تو سا جوڑا ہے میں نی لیکی نہیں کردا شاہ جی تجربہ کرے ترے آندے پہ ورنا ترے پیچھے چھوٹے چھوٹے بچے تو نان تبلیغ کرے سن عشاء کو مسجد میں آنا دین کی باتیں ہوں گی کلمہ محمد آپ کو بتائیں گے چبڑ دیا پترا جن دی جوڑی چو کلمہ لبے یا آپ ان مندا نے دوجیاں نو تبلیغ فیٹ فاٹ لگے آندے ہو سن یکدم شیعہ دے مکان تے غازی دے علم تے نگاہ پوسی جیویں ننگی کیبل تے ہاتھ لگ دین اگے والے قبلہ پچھلے نقصان واپس پلٹاؤ شیعوں کا گھر ہے نشانی علم ہے او پیو دے بچڑے مر رہی ہے آج علم چنگا نو لگ دا جنت تے دروازے تے غازی دا علم ہے میں نو پاک ہو گیا تو جنت نہیں وجنا. میں تیری سماعت نو سلام ہے کمال ہو گئی جی کمال ہو گئی جی آپ ہے مالک تواڈا دیتا قبول کرے جی مالک تواڈی نیاز قبول کرے جی جی او پے سن لو اس جنت نہیں بننا سن لو اس جنت نہیں بننا سن لو اس جنت نہیں بننا سن لو کائے دسے اس جنت نہیں بننا کائے دسے سن لو اس جنت نہیں بننا سکھ دسے سکھ دسے سکھ دسے سکھ دسے اے سکھ دسے اے پاک رسول ہے نوں دا ہر ایک جم فضول ہے سکھ دسے اے پاک رسول ہے نوں دا ہر ایک جم فضول ہے جتے ناراض بتول ہے اس جنت نہیں وجنا. کنفرم بات ہے کنفرم بات ہے جی میں جی آپ بھلا ہوئی بھلا ہوئی اللہ وس رکھی جی آپ تھکا ہوں بالا بھی پیا ہے نا انہاں دا ذہن بن گیا قصیدہ سنن تے کوشش کر جا اعلان کر کے دا مقصد ہے زندگی دا مقصد ہے زندگی دا کر ذکر تو ذات جلی دا اے فرمان نبی دا کر ویرت نام علی دا کمال جناب کمال جناب نہیں ہو گئی
الہی ہے زندگی ہوگی شیعہ رسول کو نہیں مانتے تیرا ڈیڈی من دے اس رسول دی تعریف میں کر سکتا جا نوکر علی ہے شبیر دے منبر تے کھڑ کے اعلان کر کے آدھا جڑا جڑا دعوے دارے میرا نال نبی دے پیارے سرکار تجھے اندنی سارے حیدر تو انکار بھو جیڈا بھو جیڈا بھو جیڈا صاحب کمال ہے اندھی بخشش بل محال ہے بھو جیڈا صاحب کمال ہے اندھی بخشش بل محال ہے بھو ستر بھی دے نالے اس جنت نہیں وجہ کمال جناب سلام ہے جی میں بسو جی نوکر کھڑا نوکر برا جی بھلا انہیں جی کمال ہو گئی جی بسو پائے علی کے باپ نے کلمہ نہیں پڑھا تھا تیرے پیو پڑھے تینوں پتہ ہی نہیں دین دی بنیاد دا نام عمران ہے شبیر دے منبر تے کھڑ کے تین تعارف کراواں عمران کون ہے اس پال دو قرآن ایک نبی دا سلطان دوجا کل دا کل ایمان جڑا نہیں منندا بے ایمان زندگی وڈی ہوگی کرا آؤ جی واجول احترام تشریف لے آئے بزرگاں دا احترام کرنا ہر نوجوان تے فرض ہے او سینئر ہے نسی جونیئر ہے تشریف لے آئے ہن لمبڑ نہیں ایتھائی مکا چھوڑنا ہے مرحوم احمد بخش بھٹی بزرگ ذاکر آئے او اعلان کریں دے آئے قصیدہ لے کے میرا ذہن کا موکی پیڑا لے چا چند دل بچے علی دے ملا کائی نہیں رلو نا ہون رلو تے پتہ لگے میں بسم اللہ کرا جا
جی بسم اللہ کرا شاہ جی مرحوم احمد بکش بھٹی اعلان کر کے ہاتھ ہوندائی او حلال سدا داکدار نے ہاں دل وچ علی ملا کوئی نہیں تو کمی کھڑے بل حرامی جو ہویا گلا کائی کمال نہیں ہو گئی کمال نہیں ہو گئی میں بسم اللہ کرا حاجی دی آکھ چاک پا کے ڈنکے دی چوڑ تے مرحوم اعلان کر کے ہاتھ ہوندا ہی تو جار سال کا بے داج وج کرے اپنے کیتا گناہ خالی چکر مرے کمال نہیں ہو گئی کمال نہیں ہو گئی میں بسم اللہ کرا ایک عبادت مرحوم لکھ گیا تے میں پڑھوں ہاں او تواڈے سارے تے واجب ہے اعلان کر کے میں پیادا آ میرے نال رل کے عبادت کرو بی بی نال تے دوجے ماں لعنت کرو بھائی جی ایندا کوئی یار سوڑ دا کر زندگی وڈی ہو وی نب گئی ای تھائی مو کہندا پیا مرحوم اعلان کر کے زمانے نو ہاتھ ہوندا ہی آ میرے نال رل کے عبادت کرو بی بی لعنت دوجے مات لعنت کرو رام دی دنیا تٹانے گئی محمد دے جیندا اج توڑی رولا بڑا کوئی نے جی میں بسم اللہ کرا جی بسم اللہ کرا ایک سطر پڑھ دینا غسل نہیں میں پڑھدا سیدادیاں دے غسل نہیں پڑھدا اب ہمیں میں سیدا لیا قرآن رکھ میرے سر تے میرے تو بعد دنیا دی معروف شخصیت میں صاحب دی دنیا دا بہت وڈا ذاکر علوی صاحب تشریف لے آئے نا میری سطر دی تائید کرے سین کائنات چ پہلا جنازہ اے جیندا اعلان کوئی نہیں ہویا اللہ جانے تو کی سن کر رونا ہے کائنات چ پہلی مرن علی ہے جن سات کفن علی دتے اے کفن دیندا ائی فضا دی ائی دوجا دے پہلے دا رنگ تبدیل ہو گیا آ گئی ہے پیو دے دربار وچ کیوں آئی ہیں حق منگن آئیاں اے ادے پیو دا لکھیا دے محمد دی پیش کیتا تے ہویا کی اے دی محمد جیڑ کا جن دی رہی اپنے باپ دا لکھیا بکھن دی رہی ٹکڑے تھی گئے سنا دے دے سمیں دی رہے پر او ظالم نو آیا یا کوئی نہیں آؤ بسم اللہ